جناب اسپیکر صاحب دا جم جو شسا سو گورے کہ اگر علی پاور بے کے جوابات اثبات میں ہو تو مذکور اکان سے اب تک حکومت کو کتنا پیدا ہوا ہے تو پدی کی دی اولنی نیلامی کڑی دا پچے چے نوے باندے آگا ٹھیک ادار پر 17/12/1990 باندے دم ادائیگے پا وزا باندے لیج ختم کڑے دے دا دی ڈیٹیل نیشت چیارا حکومت تسر آگلی دی دا 4,11,50,000 روپے باندے تری دا پا 1990-2002 پوری پدی باندے بیکار ہوئے پروتو کار پکی نرے شوئے جناب سپیکر صاحب چاہ پلیز نرے غستے دوائے من علامی پا 16/5/2002 باندے حاجی رسول خان صاحب کڑی دا ساری بلا پا 2002 باندے دا 3,10,00,000 باندے شوئی دا اغبا 12/5/2003 باندے اغبا بیا دا آدم ادائیگے پا وجہ باندے لیز منسوخ کڑے شوئے دے حکومت تسپ ایدر آگلی رسن اخصار شوئے دے وضاحت پکی نشتا جناب سپیکر صاحب دا دین بلا دریا من علامی پا انجینئر حکمت اللہ صاحب کڑی دا پا 17/4/2007 آگا پا 95,00,000 شوئی دا اول 4 کروڑ کی گی با پا 95,00,000 باندی کی گی جناب سپیکر صاحب دا دین حکومت تسپ ایدر آگلی دا صد آگا شوئی دا اگر ڈیٹیل پا گینی دی شوئی جناب سپیکر صاحب سالورم ان علامی دا پا 11/7/2012 باندی دا بختی روان مبملیغا 1 کروڑا پا 2,00,000 روپے باندی شوئی دا او آگا بیا واپس کڑے شوئی دا نا آیا دا دین حکومت تسپ ایدر آگلی دا اگر ڈیٹیل پا دی کی نشتی جناب سپیکر صاحب نو زمان دا خواست دے منسٹر صاحب دا چی دا سلور پیری دا نیلامی شیو دا اس پیزم پیری پا 10 کروڑ دا 10 کالو پوری شیو دا پا دے سلور پیری چی دا نیلامی شیو دا پا دے کی حکومت تسپی در آگری دا آیا کم کنٹریکٹران چی دا غون سا واغا کال ڈیبازٹ دے زپت کڑے شیو دے حکومت تا سمر پیسی را گری دی سنی را گری دا غشان سیملر کوئسچن زمان جی زمان سپیکر صاحب منسٹر صاحب دا گرے پلور اب داو سلانے را گرے دا زمرو دکان دا منگوری آگا دے جی آگا کنٹریک ختم شیو دا وہاں کنٹریکٹر لگیا دے دیتا ڈیٹیل ورکی منسٹر صاحب بلکل